میرے آقا انج کر کے تشریف فرمانے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سونے آخری کفیت کی ہے حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آقا دے جسم دے میرے آقا دے جسم دے کہ چادر پئی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا اپنے ہاتھ دنال اس چادر نو میرے آقا کدی اپنے چہرے تے کر لیندے نے تے آقا اللہ اکبر آئے اپنے چہرے نو ننگیاں کر لیندے نے تے آقا علیہ السلام فرماندے نے لا الہ الا اللہ میرے آقا ایک کلمات پڑھ دے جا رہے نے تے اماں جی فرماندیاں نے ادھر میرا بھائی عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ سامنے تشریف اللہ اکبر لے ہم دینے تے میرے پائی نے انج کر کے منہ اندر مسکواک پائی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج کر کے اشارہ فرما دیتا ہے تے اماں جی فرما دیا نے میں سمجھ جانیا کہ آقا نے اللہ اکبر مسواک کرنی ہے اللہ اکبر فرما دیا نے میں اپنے پائی گھڑا مسواک لے لینیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو میج کر کے مسواک پکڑا دیتی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے این مسواکا کھانے اپنے منہ مبارک اندر پا لئیے اماں جی فرماندیاں نے بیماری دی انی کو شدت ہو چکی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو آئے مسواک چبائی نہیں جام دی اللہ اکبر تے ماں جی فرماندیاں نے میں آقا کو مسواک پکڑ لی ہے اپنے منہ اندر پاکے چبا گئے میں آقا نو مسواک دے دی دی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے آقا نے مسواک فرما لی ہے اللہ اکبر آخری ویلا میرے آقا تھے آقا نے مسواک فرما لی ہے اللہ اکبر اور سونے آپ ایک دے سہینا میرے آقا علیہ السلام دے آخری کفیت وقت دی ہے میرے آقا دے آخری دنیا دے سانس نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نا بار بار آقا فرمان دے جا رہے نے اماں جی فرماندیاں نے کہ آقا علیہ السلام فرماندے نے لعنتوں نہ یہود و نصارہ تھے جنہ انبیاء دیاں قبرانو سجدہ گاہ بنا لیا میرے آقا کدی دعا کر دینے کدی انہاں یہودیاں واسطے بد دعا کر دینے کدی آقا اپنے واسطے دعا کر دینے اللہ اکبر سونے میرے آقا علیہ السلام نالے وصیت کر دے چاہ رہے نے میرے آقا فرماندے نے اے میری امت والے ہو اپنی نماز دا خیال رکھے آجائے تے اپنے غلامان دا خیال رکھے آجائے آپ ایک لو میرے آقا دے آخری سہانے تے آقا نماز دی وصیت فرما رہے نے اپنے غلام تے لونڈیاں دا میرے آقا نے سونے اللہ اکبر خیال کرندہ میرے آقا حکم جاری فرما رہے نے اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گو میرے آقا کل ایک پانی دا پیالہ پیائے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس پیالے دے اندر میرے آقا انج کر کے ہاتھ پا لیندے آئے پانی دا پیجا ہاتھ جیڑے میرے آقا اپنے چہرے تے مار دے جا رہے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے آقا نے انج کر کے ہاتھ اٹھائے نے تے آقا پتہ ہے کی آمدے نے پھر رفیق العالی پھر رفیق العالی پھر رفیق العالی آقا فرمان نے اللہ اونا لوگاں دے وچوں اللہ مینوں بھی شامل کر دے اللہ جنہ لوگاں دا بلند مقام ہے اللہ اکبر آقا پڑھ دے جا رہے نے تے اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے کہ نبی پاک
صلی اللہ علیہ وسلم دا سار مبارک فرماندیاں نے میری گود اندر ہے تے آقا انج پڑھ دیاں آقا دے انج آسمان دی طرف ہاتھ نے اللہم آقا فرماندے نے پھر رفیق الاعلی انج اچانک ہاتھ نیچے آن لگ پیندے نے حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آئے جسم تے اطہر دے وچوں اللہ اکبر روح پرواز کر جم دی ہے سونیا سنوار دا دینے 12 ربیع الاول دا دینے رب کعبہ دی قسم ہے میں پھر کیوں اس بات نو کہہ دیواں میرے آقا علیہ السلام نے 12 ربیع الاول نو میرے آقا نے دنیا تو کوچ فرمایا ہے اللہ اکبر صحابہ دے کی حالات نے ادھر کوہرام مچ جھمدا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ اکبر دنیا تو چلے گئے نے آقا دی روح پرواز کر جم دی ہے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے میان چو تلوار بار کٹ لیندے نے اوے اپنے اللہ اکبر اوے پیارے عمر دی تے من لونا اللہ اکبر عمر تے بڑا کر دینے صحابہ دا نام تے بڑا لیندے نے پر نبی دی وفات دے منکر نے نانا سونیا اے تیرا ایمان نہ کسے اپنے ایمان دی خیر مجا جا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے انج کر کے تلوار بار کٹ لئیے حضرت توجہ طلب جملہ ہے حضرت عمر فرماندے نے جڑا آکے گا آقا فوت ہو گئے نے آقا دی روح پرواز کر گئی ہے حضرت عمر جوش اندر آ جاندے نے اور ویکھ لے پیار تے محبت دی انتہا گنی ہے آمدے نے میں اندہ سر قلم کر دیاں گا ادھر صحابہ اندر کوہرام مچ جامدہ ہے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پتہ چلدا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے انتقال کر گئے نے آقا دی روح پرواز کر گئی ہے اور صحابہ دے اندر کوہرام مچ گیا ہے حضرت عمر نے تلوار بار کر لی ہے جڑا کہے گا آقا فوت ہو گئے نے میں ان دی گردن لا دیاں گا تے میں صدقے جاواں وا صدیق تیری صداقت تو حضرت ابوبکر صدیق آ جام دے نے این کر کے آقا اسلام دے کول کھڑے نے اللہ اکبر تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سونیا خطبہ پڑھنا شروع کر دیتا ہے تے نالے آمدے نے ماں کانا منکم یعبدو محمد فإن محمد قد مات اللہ اللہ جڑا جاندڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا سی او نادا مبعوث اج فوت ہو گیا ہے اللہ اکبر وما کان منکم یعبد اللہ جڑا اللہ دی عبادت کردا ہے فإن اللہ حی لا یموت او رب فوت ہون والا نہیں او ہمیشہ زندہ رہن والا ہے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے خطبے اندر بات ارشاد فرما دیتی ہے تے سونیا نالے قرآن دی آیت پڑھ لئیے آمدے نے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افائی ماتاو قتل غلبتم علا قابکم ومین غلب علا قبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین آئے میرے پیارے ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جدو قرآن دی آیت پڑھی ہے صحابہ آمدے نے ایسا انج سمجھیا کہ جدو قرآن جی میں ہونی نازل ہو جامدہ ہے اوہ پیارے حضرت عمر دیاد جو ہے تلوار چھوٹ جاندی ہے حضرت عمر نو سونے ابوبکر تے یقین آ گیا حضرت عمر نو ابوبکر تے یقین آ گیا رب کعبہ دی قسم ہے جے عمر نو ابوبکر تے یقین ہے تینوں کیوں نہیں آندا آج نبی دی وفات دا منکر اے ابوبکر دی بات تے حضرت عمر من دینے پہ اللہ اکبر میرے ابوبکر صدیق نے آئے قرآن پڑھ لے آئے یقین دلا دیتا ہے کہ آقا دنیا تو چلے گئے نے اللہ اکبر